السلام علیکم، لکھاں درود نبی پاک تے اوہناں دی آل تے۔ ایہہ تھلے جیہڑی تصویر نظر آؤندی اے پئی، اج ایہدے تے ساڈی تھوڑی جیہی گل ہووے گی۔ 4-5 دن پہلاں نا میں فیس بک تے پیا ویہندا ساں، کسے بندے نے نا اک گروپ وچ پوسٹ کیتی سی، اوہدے تے تصویر لگی سی کسے عربی عورت دی۔ اس عربی عورت نے نا بچہ چکیا سی، پرانی تصویر سی، بچہ چکیا سی تے ایتھوں وی چادر اوہدی پھٹی سی تے جیہڑا اوہنے نقاب کیتا سی نا، اوہ وی ایتھوں کو پھٹیا سی۔ اوہنے اتے لکھیا سی کہ جدوں سلطنت عثمانیہ سی نا، جدوں عثمانیہ حکومت سی سعودیہ تے، اودوں عرباں دا ایہہ حال سی تے اج عرباں دے نخرے ای نہیں مان۔ تھلے نا کسے ہور مسلمان نے آ کے نا تے کمنٹ کیتا سی کہ ادب پہلا قرینہ ہے محبت کے قرینوں میں۔ تینوں سرکار دو عالم دا ادب اینا کو کرنا چاہیدا سی کہ اوہناں دی بستی دی عورت دی تصویر انج نہیں سی لانی چاہیدی۔ ایہہ ساڈا ادب اے سرکار لئی۔ ہن جیہڑے ہر ٹائم اوتھے رہندے نیں، اوہناں دا تسی ادب چیک کرو کہ ایہہ مسجد نبوی دے صحن وچ گڈیاں لے کے ٹر گئے نیں۔ او یار، تہاڈیاں لتاں کو فالج ہوئے آ؟ تہانوں کی مسئلہ اے؟ تہانوں کی تہاڈے کول ٹر کے نہیں جایا جاندا؟ جے ایہناں دے صدقے چ تہانوں کھان پین ملے اے تے تسی لولھے ہو گئے او، تہاڈے کول ٹر کے وی نہیں پیا جایا جاندا۔ تساں تے اینیاں کو گستاخیاں کیتیاں نیں، کلب تساں اوتھے بنا چھڑے نیں، شراباں لوک پیندے پھردے نیں، بیبیاں تہاڈیاں جا کے ناچ کردیاں پھردیاں نیں۔ اگلے دن ایہناں سعودیاں دیاں بیبیاں دیاں ای نا اک تصویر چڑھی سی، امریکہ دا نا اک پائلٹ سی تے اوہ جدوں جہاز جا کے اوہنے لینڈ کیتا نا تے عربی عورتاں جدوں ایتھوں چڑھیاں نیں نا سعودیہ توں، تے اوہناں نے نقاب نقوب کیتے سن، برقعے پائے سن۔ اوتھے جا کے نا تے فیر اوہ برقعے چک کے پیا وکھاندا کہ جدوں اوتھوں بیٹھیاں سن نا تے برقعے اوہناں پائے سن، ایتھے آ کے اتریاں نیں تے برقعے جہاز وچ ای چھڈ کے تھلے اتر گئیاں نیں، نکے نکے کپڑے پا کے امریکہ وچ۔ ایہہ تے حال اے تہاڈا۔ تساں اج ایہہ گل دس چھڑی اے کہ 1400 سال پہلاں اگر اودوں دی سواری گھوڑے یزید پلید نے اپنے غلاماں نوں حکم دتا تے اوہناں نے لیا کے صحن چ، مسجد نبوی دے صحن چ گھوڑے بنھ چھڑے سن۔ کئیاں لوکاں نوں اس گل توں اختلاف اے، لیکن تاریخ ایہہ گل دسدی اے۔ شیعہ، سنیاں، ساریاں کتاباں دے وچ ایہہ گل درج اے۔ اونج مولوی نہ منن دین تے اوہ اک علیحدہ گل اے۔ لو، اوہ تے نہیں سو نا مندے، ایہہ ہن من لوو کہ تہاڈیاں وڈیاں نے اج وی مسجد نبوی دا مطلب ادب جیہڑا وے اوہ پامال کر دتا۔ اس گل دی اسی پرزور مذمت کرنے آں۔ اسی اس گل تے سعودیہ حکومت دے خلاف آں کہ اوہناں نے ایہہ چول ماری اے، کیونکہ اسی ہر گل برداشت کر جانے آں، لیکن خدا دے محبوب نبی دی شان وچ گستاخی برداشت نہیں کر سکدے۔ ایہہ تے اوہ مقام اے جتھے اچی بولن دے نال، نبی توں اچی اگر تہاڈی آواز ہوئی اے تے تہاڈے اعمال ضائع کر دتے جان گے۔ بڑی دیر پہلاں جدوں ایتھے ٹائل پتھر دا کم پیا ہوندا سی نا، تے ٹائلاں وی بڑی دور آندے نیں، ہورے کتے 10 کلومیٹر دور جا کے کٹائی کیتی جاندی سی کہ صحن دے وچ سرکار دے روضے دے کول شور نہ ہووے۔ او یار، کجھ خدا دا خوف کرو، تباہ تے تساں اگے ای ہو جانا وے جیویں دے تہاڈے کم نیں، لیکن انج نہ کرو کہ تہاڈے حال تے لوک خوش ہون کہ چنگا ہویا تباہ ہو گیا۔ تہاڈی اس گل تے ہر مسلمان دا دل دکھیا وے۔ خدا تہانوں غرق کرے۔